السلام علیکم ناظرین، میں تہاڈا اپنا ماہر روحانیت ڈاکٹر و حکیم محمد ثناء اللہ جبرائیل روحانی چینل کی جانب تو سلام پیش کرتا ہوں اپنے سارے ذمہ دار بھائیوں کو تے اپنے نویں دیکھن والا ناظرین کو تے پرانے دیکھن والے ناظرین بھی دونوں ہاتھوں نال جناب کو ڈھیروں ڈھیر سلام پیش کریندا تے ذمہ دار بھائیو تے جڑا یہ عمل میں تہاڈی خدمت وچ پیش کریندا پیا یہ اس واسطے کہ ونے دی لڑائی عام ہوندی جہندے اتے قتل و غارت ہوندی وے، پانی دی لڑائی ڈور چھٹ ویندا ہے ایک دوجے دا اندے کھیت ہی لگا گیا، اس تو ہی لڑائی، اس تو ہی بندے مر ویندن تے میں عمل جناب دی خدمت وچ ایک ویڈیو پہلے لوڈ کیتی آئی، اس دے وچ بھی یہ دساں کہ میں تو کو اس تو بچن واسطے بھی عمل دسے ساں جو کہ میں جناب دی خدمت وچ گھن کے حاضر تھی گیا میں تے ایکوں کرے میرے رب دے حکم نال اس بھیڑ تو بھی تہاڈی جان چھٹ ویسے نے نال جڑے ذمہ دار دوست بھران انہوں کو بھی دسایا کہ وہ بھی کرن، انہوں کو بھی فائدہ حاصل ہوگے۔ این عمل کرن واسطے میرا چینل جبرائیل روحانی چینل سبسکرائب لازمی کرائے، این دا اجازت نامہ بھی تے صدقہ 9 روپے کہیں غریب کو چا دیوائے تے 2 نفل خاتون جنت پاک بی بی فاطمہ الزہرا سلام اللہ علیہ کو ہدیہ چکرائے۔ رات جانے سمن لگو تے وضو کر کے اول آخر 11 بار درود ابراہیمی پڑھنا، درود ابراہیمی پڑھ کے نے گھر دا کوئی بھی تہاڈا فرد کر سکدا وے تے 101 دفعہ اس آیت کو جڑی تو کو سکرین تے نظر آندی پئی وے 11 دیہڑے ہی عمل کرنا نے 101 دفعہ روز راتی سمن تو پہلے پڑھنی وے تے تصور دے وچ خیال دے وچ اون بندے کو ذہن وچ رکھنا ہے تے او کو ایک پھوکا لا دینا 11 دیہڑے یہ پڑھنا وے بسم اللہ الواسع جل جلالہ، یہ پڑھسو اللہ دے حکم دے نال ونے دا مسئلہ ہی حل تھی ویسی، پانی دا مسئلہ بھی حل تھی ویسی، ایک دوجے دا ڈھور چھٹ کے ویندا تے او بھیڑ بھی نہ تھی سی تے محبتاں دے کم گرم تھی ویسن، نفرت والا کام مک ویسی وے۔ ہن میں کو دیو بھراؤ اجازت، وقت آئندہ نویں ملاقات نال ملسوں، اللہ حافظ۔